بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا آتنا من لدنک رحمہ وَهَيِّئْ لَنَا مِنْ أَمْرِنَا رَشَدًا۔ دنیا والو اے دنیا چھوڑو تے پھڑ لو پلہ رب دا، او جس نے بیڑا پار لگانا اتے اوکھے ویلے سب دا۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے، انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہوں سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ ذریتہ عطرتہ اجمعین دی ذات اقدس اطہر اعلی اولا بالا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ تعالیٰ آج دا ایک خطبہ جمعہ مرکز توحید سمندر 283 گاہ بے دے اندر جد اندر خصوصی کاوش اور مخلصانہ دعوت میرے محترم برادر عزیز بھائی بھی نے اور یوتھ فورس دے نوجوانہ دے رہنما بھی نے اور میرے واسطے باعث ناز بھی نے جناب حافظ محمد عمران سیال صاحب حافظ اللہ، اور باقی جماعتی بھی، بزرگ بھی، نوجوان بھی، بچے بھی، چھوٹے بڑے مائیاں بہناں، سب دی کاوش کوشش ذوق شوق اللہ تعالیٰ آپ نے دربار اندر قبول و منظور فرمائے۔ اور سچی بات یہ ہے کہ میں تھوڑے درمیان اپنے آپ نو پا کے بڑی خوشی محسوس کر رہا ہاں، کیونکہ ایک تعلق ہے، ایک ناطہ ہے، ایک رشتہ ہے مذہبی مسلکی۔ تسی اچھے لوگ ہو، مسلکی حمیت دے حامل لوگ ہو اور جماعتی طور تے قدردان لوگ ہو۔ اللہ تعالیٰ توڑے تے، توڑیاں نسلاں تے، توڑیاں اولاداں تے، توڑے گاؤں تے، توڑے پورے علاقے تے مزید اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ جو عنوان عرض کرنے دا ارادہ ہے، بے شمار کافی مسائل، عنوان، مضامین تو سا زندگی اندر سنے نے، سن دے پیو، سن دے رہو گے، جو کچھ مالک نے منو توفیق بخشی تو انہوں سنا دے رہے ہیں۔ بہرحال آج میرا ارادہ ہے کہ توڑے سامنے میں عرض کراں قرآن و سنت دی روشنی اندر کہ ہم جوانی کیسے گزارے، یا ان کہہ لو کہ آج کا نوجوان مسلمان اور اسلام، یا آج کا مسلمان جوان اور صحابہ کرام
اس کو کوئی عنوان نام بھی دے لو، لیکن لب لعاب ایک کوئی ہوئے گا کہ نوجوانہ تینوں مینوں جوانی گزارنی کیویں چاہیے. ٹھیک ہے، اگر صرف نوجوانہ دی گل کیتی جائے تو نوجوانہ دے اندر مسلم اور غیر مسلم بھی نوجوان پائے جاتے ہیں. عیسائی بھی نوجوان تو ہیں، یہودی اندر بھی ہیں. اس واسطے مسلمان نوجوان اور اسلام، ٹھیک ہے، تھوڑی جنی اہمیت سمجھو اس عنوان دی. اے بچے بھی بیٹھے نے، اے عمر دا او حصہ ہے جس حصے دے اندر بندہ کچھ کر سکدا. بچپن ہوندا ہے نا، کو کرنا بھی چاہے تے کرن دے قابل لائق ہوندا بچہ جو ہوندا ہے. عمر دے اس حصے دے اندر بندہ کچھ کر ہی نہیں سکدا. ایک خواہش دی حد تک تے ہو سکدی، تمنا، آرزو، سبز باغ، خیالی پلاؤ جنوں کیا جاندے. بچے سوچدے نے میں بڑا ہو کے ایسے چو بنا گا، میں پائلٹ بنا گا، یہ کراں گا. خواہشاں ہوندیاں نے. بہرحال بچپن ہے، بچپن اندر اے عمر ہے کہ جس اندر بندہ کچھ کر سکدا، ہاں سوچ سکدا ہے، کر کچھ نہیں سکدا. تے اے بزرگ بھی بیٹھے ہوئے نے ماشاءاللہ. اے او عمر ہوندی ہے جس عمر دے اندر بندہ کچھ کرنا چاہے تے کرن جوگا رہندا. کرن جوگا رہندا ہی کوئی نہیں. اگر کچھ کرنا بھی چاہے تو کرن جوگا ہی نہیں ہوتا. وڈیرا ہو گیا، بڑھاپا آ گیا، اصحاب جواب دے گئے ہیں جی، اکھ، دند، کن، گٹے، گوڈے، پیار، عمر نہ رہی. ٹھیک ہے، تو جیڑی عمر ہے نا جوانی دی، اس عمر دے اندر بندہ کچھ کر سکتا ہے اگر وہ کرنا چاہے. لیکن منو علمیہ اے نظر آندا ہے جی وجہ تو میں مضمون چھڑن لگا بھی اج دا نوجوان جڑے آندے میں ڈپلومے کر لواں، اج دا نوجوان مسلمان آندے میں ڈگریاں کر لواں، اج دا نوجوان مسلمان آندے کتے چنگی پوسٹ تے اللہ نوکری تے میرا نہ اڑ جائے. اج دا نوجوان آندے میرے کول گڈی چنگی ہوئے، ہاں جی کوٹھے مکان ڈیرا بیٹھک وال پا لواں، ہاں جی میں اپنا نام روشن کراں، میرا کو بینک بیلنس ہوئے، سٹیٹس ہوئے، کو میرا سٹینڈر بن جائے. ہیں بندے آکھن بھئی او فلانے دا چھوری تے. اور آج کل دے ماں باپ نو بھی یہ ہوئی وڈیائیاں تے فخر لے کے بہ گئے نے. لیکن میرے بھائیو یہ دنیا ہے اور سب مایا ہے. آؤ ذرا قرآن و حدیث دی روشنی آج آپاں سنیے سنائیے کہ نوجوان مسلمان دا کردار کیویں ہونا چاہیے، سانو جوانی کیویں گزارنی چاہیے، اور ساڈا منہج اور فکر کی ہونا چاہیے، ساڈا موٹو اور ایجنڈا کی ہونا چاہیے. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کے نات دے سردار نے، ہیں جی بعد از خدا بزرگ آپ ہی قصہ مختصر وما ارسلناک الا رحمت للعالمین ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ فرماتے نے سونیا تیرے نال دا جگ اندر آئی کوئی نہیں ہے، کسے ماں نے جائی کوئی نہیں ہے، میں ارشد رب نے بنائے کوئی نہیں. سب تو وڈی ہستی تے خدا دی خدائی اندر کائنات آپ ہی نے نا. ٹھیک ہے، آپ دی زندگی دیکھو. میں چند مثالاں دلائل عرض کراں گا، لیکن کوشش کراں گا زیادہ تر میں اپنی گفتگو نو مرکوز رکھاں شریعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اور حضرات صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے. میرے بھائیو جدوں میرے نبی علیہ السلام نے اعلان نبوت فرمائے نا بھائی جان، تے پیارے نبی نے 40 سال تے اعلان نبوت فرمائے. 63 برس قریباً آپ نے عمر پاک پائی ہے. 40 تو 63 تک کے 23 سال دا مختصر جا پیریڈ بندا ہے. جدو اعلان نبوت ہویا تے سب تو کرپٹ معاشرہ، سب تو بدتر معاشرہ، سب تو جاہل معاشرہ، زنا عام، بدکاری عام، جھنڈیاں لگیاں ہوندیاں سن، بچیاں نو زندہ درگور، سود عام، شرک عام، کفر عام، انتہا سی زلالت و گمرائی دی. ایہو جے معاشرے دے اندر آ کے تے سرکار مدینہ علیہ السلام نے 23 سالہ دے اندر ریاست مدینہ ایسی قائم فرمائی. آج بھی دعوت بندے کر دینے نا، لیکن سرکار نے 23 سالہ دے اندر ریاست مدینہ ایسی قائم فرمائی اور ایسا اسلام پھیلیا دنیا کائنات دے اندر جدی مثال ہی نہیں مل سکتی. ایسا انقلاب آئے اسلامی. لیکن اس میرے آقا دے اسلامی انقلاب دے اندر اگر تسی ویکھو تے سب تو مین کردار جڑا نبی علیہ السلام دی جماعت اور تحریک دے اندر صحابہ چو نظر آندا ہے تے حضور دے جوان صحابہ.
تھوڑی جنی توجہ رہے نبی علیہ الصلوۃ والسلام دے جوان صحابہ مثال دے طور تے جڑے بڈھے صحابہ سن نا بڈھے انہاں بڈھیاں صحابہ دے اندر بزرگ وڈیریاں صحابہ دے اندر جہاں تک میرا علم یا معلومات ہے دو نام آندے نے صرف دو ایک ہے عبیدہ بن حارثہ رضی اللہ تعالی یہ نبی علیہ السلام دے ہانی آن ایکو جنی عمر آئی حضرت عبیدہ بن حارثہ نبی پاک دے ہان دے آن اور دوسرا وڈیرے صحابہ جو نام آندہ ہے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ یہ نبی علیہ السلام تو 2 سال نکے آن تقریباً 2 سال چھوٹے آن اتو توتی دے ہان ہی کر لو یعنی یہ 2 صحابہ وڈیرے ہان یا سلمان فارسی ہاں جی رضی اللہ عنہ باقی اے 2-3 ناموں تو علاوہ میں جت تک پڑھے حضور دی اسلامی انقلابی تحریک دے اندر اگر کردار ہے آج ایتھے تک میرے توڑے تک کلمہ ایمان اسلام قرآن پہنچے تے نوجوان صحابہ دیا منتہ نال پہنچے ہر دور اندر میرے بھائی نوجوانہ دی قدر کرو انہوں ضائع نہ کرو اکثر و بیشتر میں جماعتی ساتھی بھی آندے نے بھئی منڈے کھنڈے نو تو بڑی رسپیکٹ دے بھائیو گزارش ہے انہاں دی قدر کرو گل سنو نا جس بی بی دی شادی ہوئے 1 دھی 2 دھی 3 دھیاں ہو جان خدا پاک دی قسم ہے آپ صاحب مائیاں پینا لگ دیاں لی دیاں پینی علاقے برادری دیاں بی بیاں دیاں شودی دا گھر کو نہیں بڑھوں اور بھئی 2-3 دھیاں تے ہو گئی آنکھیں نہیں جب تک پتر نہیں گھر دموں سر کو نہیں کل اگلا دوجی شادی کر لے گا تے جے اللہ پلیٹھی دا پتر دے دے وے تے پھر اس بی بی دی قدر اہمیت ہور بڑھ جاندی ہے تینوں تجربہ ہور بڑھ جاندی ہے اور میرے بھائیو تے جس جماعت دی اندر جس تنظیم تحریک دی اندر نوجوان اللہ تعالی فرما دے خدا دی قسم اللہ عزتاں بھی دے دے اللہ فتح بھی دے دے اللہ غلبے بھی دے دے نوجوانہ دی قدر کرو تیرا پتر گبرو جوان ہو جائے تو آندے میریاں کٹیاں گئیاں نے چھوڑ پڑ گئے نے وڈیرے او تیرے ہو گئے نے نوکر چاکر لا گئے نے خیر صلی بچ پیاں کوئی 4 آنے آن لگ پے نے ہیں اتے آنے خیر صلی اللہ دی رحمت ہو گئی تے جے مسیح دے اندر نوجوان آ جان جے جماعت دے اندر نوجوان آ جان جے تنظیم دے اندر نوجوان آ جان جے مسلک دے اندر نوجوان آ جان یا مرکز دے اندر نوجوان آ جان یا ملک و ملت دا بیڑا نوجوان اٹھان لگن تے کی آندے نے ون پونے نہ رکھ دینے ون پونے نہ رکھ دینے فلانی پارٹی چھوکرن دی پارٹی فلانی او بھائیو جوانی انقلاب لے آیا کر دینے جوان گھر واسطے انقلاب جوان بن دے خاندان واسطے انقلاب جوان بن دے ملک واسطے انقلاب جوان بن دے قوم واسطے انقلاب جوان بن دے اور اس جوانہ دی قدر کرو اور جوانی نو ضائع ہون تے بچاؤ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اے 2-3 نام بزرگ صحابہ نے انہاں دے وچوں جڑے صحابہ تقریباً 20 تو 30 سالہ دے درمیان سننا یعنی 30 تو تھلے تھلے تے 20 تو 20-30 دے درمیان جڑے صحابہ سننا انہاں دے اندر حضرت عثمان رضی اللہ عنہ نام آندے انہاں دے اندر حضرت عمر رضی اللہ عنہ نام آندے اور انہاں دے اندر حضرت عبیدہ بن جراح رضی اللہ اے 2-3 نام انہاں صحابہ نے جڑے 20 تو 30 سالہ دے درمیان سن لو اے دے علاوہ باقی جتنے حضور دے ساتھی تے صحابہ سننا جڑا انقلاب محمدی آیا ہے اور کائنات دے چپے چپے تک فتوحات ہوئیاں نے اور اسلام پہنچے میرے نبی دے نوجوان صحابہ دیاں منتاں دی وجہ اللہ اکبر 20 سال تو کم عمر دے صحابہ نوجوان صحابہ اللہ اکبر اللہ میرے بھائیو دیکھو جدو حضور نے اعلان نبوت فرمایا تے حضرت علی جوان سن کہو رضی اللہ او علی پاک دا نام آئے ہوئے تڑپ جاؤ رضی اللہ تعالی رضی اللہ تعالی علی پاک دا آگے چل کے میں ذکر بھی کرتا ہاں اللہ علی پاک نوجوان نے جعفر بن ابی طالب نوجوان نے جعفر طیار میرے بھائیوں نوجوان نے طلحہ بن عبید اللہ نوجوان نے زبیر بن عوام نوجوان سعد بن ابی وقاص نوجوان وہ سارے صحابہ مصعب بن عمیر رضی اللہ نوجوان عبداللہ بن مسعود نوجوان اور 20 سالہ دے لگ بھگ جوان کڑیل صحابہ حضور دے بازو بنے نے تے دنیا کے ناد اندر قرآن بھی چپے چپے تے پھیل گئے تے اسلام بھی پہنچ گیا
اس واسطے نوجوانوں نو جوانی کیویں گزارنی چاہیے اور سانو جواناں دی قدر کرنی چاہیے، انہاں نو ضائع ہون تو بچانا چاہیے۔ اور اج دا نوجوان اسلام تو متنفر بدزن کیوں ہے، دور کیوں ہے، کیوں آندے کہ میری اپنی مرضی ہے، میری اپنا لائف ہے، مینوں کوئی ڈسٹرب نہ کرے، یہ ہے وہ ہے۔ لبرلزم عام ہو رہا ہے، نوجوان متاثر ہو رہے ہیں، فحاشی والے پاسے جا رہے ہیں، اوریانی والے پاسے جا رہے ہیں، شراب والے پاسے، زنا والے پاسے، دنیا داری والے پاسے۔ میں چاہنا اج دے نوجوان نو اسلامی کردار دسن دی ضرورت ہے کہ جوان اپنی جوانی کیویں گزارے، سانو اپنی جوانیاں کیویں گزارنیاں چاہیے نے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا، توجہ کرنا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا۔ اچھا ماشاءاللہ، سبحان اللہ سبحان اللہ۔ قرآن یہ میرے بھائیو سورہ کہف، اصحاب کہف کا ذکر ہے۔ فرمایا ربنا آتنا من لدنک رحمہ۔ اللہ تیرا قرآن کتنا ہی پیارا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ اور اس مرکز دی اندر تسی خوش نصیب ہو کہ اللہ کا قرآن پڑھایا جاتا ہے، بہترین تو بہترین استاد مہیا کیتا جاتا ہے، اور تواڈے بچیاں نو تواڈے دروازے تے، تواڈے بوئے تے، تواڈے گھر دی دہلیز تے، تواڈے اپنی گلی محلے اور تواڈی اپنی مرکز اور مسجد دی اندر بچیاں دے پڑھن دے اہتمام کیتا جاتا ہے۔ کلے کلے فرد کولو ہے نوجوان اللہ اکبر فنڈ کٹھا کر کے، فنڈ ریزنگ کر کے، گھر گھر کر کے، محنت کر کے مسجد نو بہار لگائی ہوئی ہے، آباد فرمایا ہویا ہے۔ اور تسی بھی کنے خوش نصیب ہو جنہاں دے بچے کل نو جوانی دی عالم دے اندر اللہ دا قرآن پڑھ رہے نے، سبحان اللہ اللہ۔ سنو اللہ پاک دا قرآن، توجہ دے نال جڑی گزارش میں یاد کر رہا ہاں، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا۔ فرمایا ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ اصحاب کہف اللہ نے ذکر کیتا ہے قرآن پاک دے اندر، لیکن میں سونے نبی دے صحابہ دے حوالے نال عرض کراں گا، ایک دو دلائل عرض کر کے میں شریعت محمدیہ نوجوان صحابہ تے اپنی گفتگو نو مرکوز رکھنا چاہتا ہاں۔ سنو میرے بھائیو، اللہ اکبر کبیرہ، میرے بھائیو اللہ دے دین واسطے اپنی جوانیاں نو وقف کر دیو، اللہ دے دین واسطے اپنی جوانیاں نو قربان کر دیو نا۔ سنو توجہ دے نال، سنو محبت دے نال، اگر معاشرے دے اندر شرک عام ہو جائے، قرآن اندر تینوں ایک نوجوان نظر آئے گا جدا نام حضرت ابراہیم علیہ السلام۔ اس نوجوان نے شرک دے علاقے دے اندر کیویں اللہ دی توحید اللہ بلند فرمایا ہے۔ اللہ پہلے سمجھاندے رہے، وعظ کردے رہے، تبلیغ کردے رہے، تقریر کردے رہے، نصیحت کردے رہے۔ جدوں قوم نہیں نہ منی، اس نوجوان نے کوہاڑا پکڑ لیا وے تے شرک دا کلا کما کر چھڑیا ہے۔ نوجوانو شرک دے علاقے دے اندر، شرک دے اندھیرے دے اندر ابراہیم جوان دی جوانی نو سامنے رکھو، قرآن پاک پڑھو نا۔ اگر جوانی تو چڑھیا ہے نا تو میرے بھائیو اصحاب کہف دے نوجواناں نو سامنے رکھنا، جنہاں نو پتہ سی کہ جدوں اسی اعلان توحید کران گے تے جان تو ہاتھ دھونے پین گے، جان دی بازی لگانی پے گی، جان دا نظرانہ دینا پے گا۔ لیکن اصحاب کہف نے نعرہ مار چھڑے اللہ دی توحید دا، حضرت ابراہیم نے نعرہ مار چھڑے اللہ دی توحید دا، حضرت موسیٰ نے فرعون جیسے ظالم دے سامنے، موسیٰ جوان نے نعرہ مار چھڑے اللہ دی توحید دا، اللہ دی توحید دا، شرک دے خلاف اعلان بلند فرما چھڑیا ہے۔ اگے سنو نا، تے اگر جوانی گزارنی ہے تے حضرت موسیٰ نبی دی جوانی نو ویکھ لینا۔ آئے نے ہجرت کر کے مدین دے کنویں تے آئے نے، جوان بچیاں دیاں بکریاں نو جدو پانی پلائے نا، بھوک لگی ہوئیے تے لگی ہوئیے، سفر کیتا ہوئے، لیکن بچیاں دے کولوں مطالبہ کیتا۔ انہوں نوجوان آتے نے کہ
تو دھکے کھاندا پھردا میں سکول ٹائم تے کالجاں دے سامنے، او تو کھے کھاندا پھردا میں یونیورسٹیاں دے سامنے، تو کیری ڈبیاں دے مگر اپنے موٹر سائیکل دوڑائی پھردا ہے، تو رکشیاں تے چنگچیاں دے مگر رول گیا ہے، تو چوکاں تے اڈیاں تے لاریاں تے گڈیاں دے اندر دھکے کھاندا پھردا ہے، اپنی جوانی برباد کردا پھردا ہے۔ جوانو جوانی کیسے گزاری ہے؟ تو چٹاں تے نمبر لے کے سڑدا پھردا ہے، او کیڑے کماں دے اندر لگا پھردا ہے۔ حضرت موسیٰ نبی نے بھوک لگی ہوئی ہے مگر مطالبہ نہیں کیتا، پیچھے ہٹ کے درخت دی ٹیک لا کے بہ گئے نے، تے آسمان والے پاسے منہ کر کے آدھنے رب انی، کہو سبحان اللہ، ہائے ہائے، آسمان والے پاسے منہ کر کے آدھنے رب انی لما انزلت الی من خیر فقیر۔ قرآن چس دیندہ ہے، قرآن دل دماغ روشن متر کردا ہے۔ آندر اللہ میں تینوں آندم میں فقیراں۔ رب نے فرمایا جوانا جیڑا حیا پیدا کر کے بیٹھے ہوئے ہیں، تے میں تینوں صرف روٹی ہی نہیں دیواں گا بلکہ روٹی پکان والی بھی دے چھڑاں گا۔ اللہ اکبر۔ ایک اور مقام جوانی دا منظر سن اللہ دے قرآن دا۔ حضرت یوسف نبی نے کیڑے سنے جوان نے، کیڑی سنی جوانی ہے۔ انہوں جوانا تیرے تے 4 دن شباب دیاں جان اپنے آپ نو پتنی کی سمجھن لگ جاتا ہے، تو تے چھوٹے بھراواں تے جوانی وکھان لگ جاتا ہے، تو تے ماں باپ نو شنگن لگ جاتا ہے، تو تے بہناں نو کٹن لگ جاتا ہے، تو تے وڈے دا حیا ہی ختم کر دیندا ہے، تو تے چھوٹے تے شفقت ہی ختم کر دیندا ہے، تیریاں اکھاں تے میج چڑھ جاندی ہے، تینوں کنا چوں سنائی کوئی نہیں دیندا، تینوں سمجھ ہی نہیں لگدی، تو آنے کر لو میرا جی کہ کچھ کرنا ہے نہ۔ نوجوانو ہم جوانی کیسے گزارے ہیں؟ یوسف نبی نو لے کے گئیے نہ بند کمرے دے اندر، کہے زلیخا یوسف میاں سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار خدا دا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا اور یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں اوے مٹی دے وچ رلیاں۔ ہو نوجوانوں بھی تے نوجوان نا آدھنے کال معاذ اللہ، کال معاذ اللہ۔ اگر نوجوان جوانی گزارنی ہے تیرے پاکستان دے اندر اللہ اللہ احمار صاحبان تشریف فرما دے توڑے جھنگ دے اندر، جھنگ تو کے ملتان دے اندر شور کوٹ دے علاقے دے اندر ایک نوجوان ہے اور رائے صاحبان توجہ کر لو سارے سمندر والے ہو۔ اللہ اللہ بابا جی آجو ماشاءاللہ اللہ تو اڈانا قبول و منظور فرمائے نا۔ اللہ ملتان دے اندر ایک نوجوان آیا وے جدا نام محمد بن قاسم ہے، کہو سبحان اللہ، اچھی جنا کہہ دو سبحان اللہ، ذرا ہاتھ چوک کے آج کہو خضرہ سبحان اللہ، نہیں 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 جویں آندے ہوں دے سو انج کہو سبحان اللہ۔ اچھا ماشاءاللہ محمد بن قاسم نوجوان نا اللہ اکبر کتھوں دے 17 سال دا چھوکرے نوجوان 17 سال اجے مسلن دی پئیے پو پھٹ دی پئیے مسلن دی پئیے نا اجے جوانی دی سجری مد چڑھے وے گبرو جوان محمد بن قاسم ہے کدوں دا عرب دے علاقے دا، عرب اندر کتھوں دا وے مدینے علی سیڑ دا، مدینے علی کتھوں دا وے طیف دے علاقے دا، تے دا خاندان کیڑے بنی ثقیف خاندان طیف دا علاقہ مدینے عرب دے رہن والے اوے عرب دا نوجوان 17 سال دی عمر مسلن دی پئیے نوجوانو ادھے تک آواز پہنچیے کسی نے اطلاع پہنچائیے نا کوئی نوجوان دی لڑکی ہے بی بی کڑیل جوان ہے تیاں دی پئیے ہے کوئی مسلمان جڑی میری عزت بچاوے، ہے کوئی مسلمان سکھاں کولوں مینوں بچا لوے، ہے کوئی
مسلمان جڑا ہندوؤں کولوں مینوں بچا لوے، ہے کوئی مسلمان جڑا گوریاں تے انگریزاں تے چٹی چمڑی والےاں کولوں مینوں بچا لوے، ہے کوئی مسلمان جڑا میری عزت دا جانو آ کے بن چاوے نا۔ لوگو اج دے نوجوان عزتاں لٹ دے پھر دے نے، اج دے نوجوان عزتاں نو تاڑ دے پھر دے نے، اج دے نوجوان گلیاں چوکاں بازار اندر کھے کھاندے پھر دے نے، اج دے نوجوان موبائلاں تے پیکج لگاندے پھر دے نے، اج دے نوجوان اپنی جوانیاں کیڑے خیالے تے دہانے اڑاندے پھر دے ہیں۔ او نوجوان محمد بن قاسم نام او طیف تو چلے ملتان تک پہنچیا وے، سارے علاقے فتح کردا آیا وے، اسلام دے جھنڈے بلند کردا آیا وے۔ ایک اور گل جناب نو میں یاد کرنا چاہتا وا، بھائی جان موٹر وے کوئی نہیں ہے، وہ موٹر وے نو چھڈو سڑکی کوئی نہیں ہے، وہ سڑکی نو چھڈو چھرک ہی کوئی نہیں ہے، وہ چھرک نو چھڈو وٹ ہی کوئی نہیں ہے، وہ وٹ نو چھڈو راہ کھڑے بننے دا پتہ ہی کوئی نہیں ہے، لیندے چڑھ دے اللہ اللہ بتیاں لائٹاں کوئی نہیں ہیں۔ کسے کسے بندے نو پتہ ہوندا سی کہ فلانا تھے ایس لامے پاوندا ہے، فلانا پنڈ ایس علاقے اندر پاوندا ہے، فلانا ادھر علاقہ ہے، تے راواں دے اندر بندے بھول جاندے سن، ستاریاں نو ویکھ کے چلدے سن، تے نال کھوجی تے نجومی تے رہبر لے کے چل دے سانا۔ میں صدقے قربان چاہواں اے نوجوان اللہ جانے کیویں چلدا آیا ہوئے گا، دریا پار کردا آیا وے، اللہ پہاڑ کراس کردا آیا وے، جنگل طے کردا آیا وے، کتھوں تک پہنچے جوان محمد بن قاسم، علاقے فتح کردا آیا وے، اسلام دا پرچم بلند کردا آیا ہے، اور رب دی توحید نو عام کردا آیا وے، میرے نبی دی حدیث نو عام کردا آیا وے۔ ایک اور بات مجھے یہاں کہنے دو میرے بھائیوں، یہ وہ منبر ہے جس کے اوپر میں اللہ اکبر آج پھر وہ یاد تازہ ہو گئی ہے، اور مجھے کہہ لینے دو میرے بھائیوں، کوئی پرواہ نہیں ہے کسی چیز کی، اور کسی کو مطمئن کرنے کی ضرورت نہیں ہے، پیسے ٹکوں کی اوقات کیا ہے، اللہ اکبر، اور جنت سے قیمتی اور مہنگی دنیا میں کون سی سرزمین ہو سکتی ہے، اللہ کی رضا سے بڑھ کر کیا ہو سکتا ہے۔ دعوت فکر ہے درد چلیا ہے، جدو محمد بن قاسم پاکستان چایا سی نا 17 سالہ دا نوجوان، اس وقت تاریخ بیان کر دیے، جا جا کے پتہ کر لے، مطالعہ کر، ورگردانی کر، امام ابو حنیفہ رحم اللہ نعمان بن ثابت اس وقت قریباً کوئی 2.5-3 سال دی عمر دے بچے سن، قریباً اس وقت امام حنیفہ رحم اللہ جدو محمد بن قاسم پاکستان ملتان اسلام لے کے آیا فتح کردہ، ادو امام حنیفہ رحم اللہ 2.5-3 سال دے بچے سن، سمجھ لو کہ امام صاحب دودھ تے سن یا دودھ دی رضاعت مدت پوری ہو گئی سی۔ تاریخ دے حوالے نال میں گل کردا پیا، تحقیق کر لیں غلط ہوئے مینوں دس دینا، میں اپنی اصلاح قبول کراں گا، تیرا شکر ادا کراں گا۔ میں پوچھنا اے چاہتا ہوں، پاک و ہند بر صغیر، انڈیا، افغان، بنگال اور خاص کر ملک پاکستان دیا ملوانیاں دے کولو او لوگو محمد بن قاسم کیڑا اسلام لے کے عرب چو پاکستان چایا سی، کیڑا اسلام لے کے محمد بن قاسم عرب چو پاکستان آیا سی؟ امام حنیفہ رحم اللہ تے دودھ پیندے سی، اللہ اللہ، اجے پائیاں دی فقہ دودھ تے سی، اجے پائیاں دی فقہ دودھ تے سی، اللہ اکبر۔ حنفی ادو دے جدو دے امام ابو حنیفہ، مالکی ادو دے جدو دے امام مالک، شافی ادو دے جدو دے امام شافی، جعفری ادو دے جدو دے امام جعفر صادق۔ گل غلط ہے اشارہ کرو، کھڑے ہو جاؤ، مولوی صاحب گل غلط پہ کرنا، اگر گل حق دیے من تیری مرضی نہ من، فقیر نے صدا کرنی تے ٹر جانا ہے۔ جے کوئی بندہ آکھے کہ امام حنیفہ رحم اللہ دے جمن تو پہلے بھی حنفی نبی دے زمانے صحابہ دے دورے چاہن تے کو مڑ تو ساکھنے، کیونکہ بندے جٹکے اور راوی دے سمندر دے ہو تو ساکھنے کو کرنا لی کرو میاں جی، اے تین جی وے جم مکی نہیں تے نک نانکیاں تے ہیں جی۔ اور جدو امام صاحب نہیں تو حنفی کتھوں آ گئے؟ جعفری ادو دے جدو دے امام جعفر تو پہلے جعفری دنیا چ نظر آ سکدا، امام حنیفہ رحم اللہ تو پوند پہلے کہ ناچ حنفی نظر آ سکدا۔ اے قرآن پاک، اے میں ہاتھ اندر پکڑ کے کہہ رہا ہوں،
میری طرف دیکھ میں وضو نال ممبر رسول تے جمعے دی مبارک گھڑی چ کھڑا ہاں اگر کہیں اے قرآن پاک میں سر تے رکھ کے کہہ رہا مینو کعبے دے رب دی قسم ہے شوم مارن والے تے لعنت ہوے ڈیمبری بنان والے دی اللہ قبر اگ نال بھر دے وے میں تیرے کول کی انعام کرام لینا ہے میں اپنا فرض ادا کر رہا مینو کعبے دے رب دی قسم ہے اہل حدیث ادو دے نہیں جدو دا رب دا قرآن ہے جدو دی نبی دی حدیث اے ادو دے نہیں من نہ من اے الگ چیز ہے لیکن مننا پڑے گا اللہ اکبر اہل حدیث ہر دور میں رہا ہے کہو الحمدللہ اہل حدیث ہر صدی چ رہا ہے ہر دور چ رہا ہے تے جے نہیں سمجھ آندی تے پھر میں محبت نال پیار دے نال مسلک دی گل کر دیندا واں لیکن سجاد کھڑا کر کے اونچی کو سبحان اللہ نہیں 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 بالکل نہیں جی مینو چاہیے ایویں سبحان اللہ نہیں آئی اجے لنڈے منڈے تے ٹنڈے منڈے ہاتھ نے ذرا سدھے جنیا وانگو مردہ وانگو کھڑے کر کے کہو سبحان اللہ آدھرا پھر میں تینوں دسدا 16ویں صدی دے اندر اہل حدیثاں دے مسجد موجود مدرسے موجود ہیں علماء موجود نے احباب موجود نے افراد موجود نے جماعتی موجود نے ساتھی موجود نے اللہ تے 15ویں صدی ہجری دے اندر شاہ بدیوں دی شاہ راشدی اہل حدیث نظر آئے گا 15ویں صدی دے اندر میرا علامہ شان تینوں اہل حدیث نظر آئے گا ماضی قریب دے اندر دنیا تو گئے نے توجہ 14ویں صدی دے اندر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے نذیر حسین محدث دیلوی رحم اللہ علیہ حدیث نظر آن گے 13ویں صدی دے اندر امام محمد بن علی شوکانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے علامہ حیات سندھی رحم اللہ علیہ حدیث نظر آن گے 12ویں صدی ہجری دے اندر علامہ ابو الحسن سندھی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے 11ویں صدی ہجری دے اندر قاضی نصیر الدین رحم اللہ علیہ حدیث نظر آن گے البرہان پوری رحم اللہ علیہ حدیث نظر آن گے 10ویں صدی ہجری دے اندر امام سخاوی رحم اللہ علیہ حدیث نظر آن گے 10ویں صدی ہجری دے اندر امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ حدیث نظر آن گے 9ویں صدی ہجری دے اندر امام ابن حجر اسقلانی رحم اللہ علیہ حدیث نظر آن گے علامہ فیروز پوری رحم اللہ علیہ حدیث نظر آن گے 8ویں صدی ہجری دے اندر امام ابن قیم علیہ حدیث نظر آن گے 8ویں صدی ہجری دے اندر امام ابن تیمیہ رحم اللہ علیہ حدیث نظر آن گے 7ویں صدی ہجری دے اندر علامہ منذری رحم اللہ الترغیب والترہیب والے تینوں اہل حدیث نظر آن گے 7ویں صدی ہجری دے اندر امام قدامہ رحم اللہ تینوں اہل حدیث نظر آن گے 6ویں صدی ہجری دے اندر 6ویں صدی ہجری دے اندر بغداد دا ولی نام شیخ جیلانی ہے دنیا 11ویں والا پیر آندیے عبدالقادر جیلانی اہل حدیث نظر آئے گا اللہ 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 اہل حدیث نظر آن گے 6ویں صدی ہجری دے اندر شیخ عبدالقادر جیلانی رحم اللہ علیہ اللہ اکبر تے 5ویں صدی ہجری دے اندر امام ابو بکر رحم اللہ علیہ حدیث نظر آن گے خطیب بغدادی رحم اللہ علیہ حدیث نظر آن گے 4تھی صدی ہجری دے اندر امام تبرانی امام دار قطنی علیہ حدیث نظر آن گے 13ویں صدی ہجری دے اندر امام شافعی علیہ حدیث نظر آئے گا امام ابو داؤد رحم اللہ علیہ حدیث نظر آئے گا امام ابن حمد علیہ حدیث نظر آئے گا 3ری صدی ہجری دے اندر امام بخاری علیہ حدیث نظر آئے گا امام مسلم علیہ حدیث نظر آئے گا امام نسائی علیہ حدیث نظر آئے گا 3ری صدی دی گل کر رہے ہیں امام ترمذی تینوں علیہ حدیث نظر آئے گا امام ابن ماجہ 3ری صدی اندر تینوں علیہ حدیث نظر آئے گا تے 2ری صدی ہجری دے اندر امام زہری علیہ حدیث نظر آئے گا امام سفیان ثوری علیہ حدیث نظر آئے گا عبداللہ بن مبارک علیہ حدیث نظر آئے گا حماد بن زید علیہ حدیث نظر آئے گا تے 1 صدی ہجری دی اندر صحابہ علیہ حدیث نظر آن گے اہل بیت علیہ حدیث نظر آن گے حضرت علی علیہ حدیث نظر آئے گا میرا عثمان علیہ حدیث نظر آئے گا میرا عمر علیہ حدیث نظر آئے گا میرا ابو بکر علیہ حدیث نظر آئے گا صحابہ علیہ حدیث نظر آن گے جنہ دا پیر اور امام ایک کوئی ہے جدا نام سونا محمد ہے
صلی اللہ علیہ وسلم. بہرحال بات دور ہور پاسے چلی گئی ہے نا. جڑی گزارش میں کرنا چاہتا سا میرے بھائیو, گل سن لو توجہ دے نال, محبت نال. اللہ میں اتنی گزارش کرنا چاہتا سا میرے بھائیو, اللہ اکبر. اے جوان جدوں آئے نا پاکستان دے اندر, محمد بن قاسم تے قرآن و حدیث دی دعوت لے کے آیا ہے. ہن گل سن لے توجہ دے نال, محبت نال. نوجوانو اگر جوانی دی قدر کرو گے تے پھر محمد بن قاسم دی تاریخ دہرائی جائے گی. نوجوانو جے اسلام مطابق جوانیاں گزارو گے پھر اصحاب کہف دی تاریخ دہرائی جائے گی. نوجوانو پھر خالد بن ولید دی تاریخ دہرائی جائے گی. پھر اسامہ بن زید دی تاریخ دہرائی جائے گی. آدرا سن لے, محبت دی گل میں عرض کرنا چاہتا ہاں, پیار دی گل عرض کرنا چاہتا ہاں. اج دے نوجوان نے روزے لنگ گئے نے, عیداں لنگ گئیاں نے, میں وینداں جناب ٹور لگے پھر دے ہیں. اللہ کتھے جا رہے ہیں, میں مری جا رہے ہاں. نوجواناں دے شوق دے ویکھو کتھے جا رہے ہیں, میں مالم جپا جا رہے ہاں. کتھے جا رہے ہیں, میں سماعت جا رہے ہاں. کتھے جا رہے ہیں, میں کشمیر جا رہے ہاں. کتھے جا رہے ہیں, میں ایبٹاباد جا رہے ہاں. کتھے جا رہے ہیں, میں دبئی جا رہے ہاں. کتھے جا رہے ہیں, میں فلانے علاقے تے سیر واسطے جا رہے ہاں. اوتھے جا کے پکچراں بناندے نے تے فوٹو لگاندے نے, اپنے موبائلاں تے آئیڈیاں تے لگاندے نے, واٹس ایپ تے گروپ اندر شیئر کردے نے. نوجوانو کیڑے دھیاناں دے اندر لگ گیا, کیڑے کماں دے اندر لگ گیا. اگر نوجوانا اگر تو سفر کرنا چاہتا ہے تے گجرانوالے دا نوجوان نام طیب ہے, گجرانوالے دے رہن والا جوان طیب نام ہے. اینے موٹر سائیکل تے عرب دا سفر کیتے, نبی دے شہر مدینے دا سفر کیتے. موٹر سائیکل تے عمرے نو ٹور پہ آوے, یہ بھی تے جوان ہے. تو مری نو دوڑ دیں, وہ بھی جوان ہے طیب جس نے عمرے کے لیے موٹر سائیکل کو لیا اور چل دیا. تو بج دیں سیران تے. نوجوانا اپنی جوانی نو اسلامی بنا اور صحابہ دے نقش قدم تے چلا. اللہ توفیق نصیب فرمائے. اونچی آمین کہہ دیو. تے جے صحابہ دی گل لئیے تے پھر میں محبت ترانہ بولدا جاواں. جہاں میں علی کا در صحابہ, آہا آہا نبی کے نور نظر صحابہ, سبھی ہیں جنتی بشر صحابہ. جہاں میں علی کا در صحابہ, صدیق عادل فاروق عادل, غنی ہے عادل علی بھی عادل, غنی ہے عادل علی بھی عادل. عدل کی راہو گزر صحابہ, نبی کے نور نظر صحابہ. حضرت انہوں میں خوشاب میاں والی دلہ کے اندر روحانی طور تے لے چل دواں سرائکی شدادت دھڑ پہ آتے محبت نال کہندہ ہے. بہت تنگ ابلیس دے بال, بس حال کنو بے حال, پاکاں دے رتبے کمال, ستے اج بھی حضور دے نال. اللہ کسی نو سمجھ آئے کسی نو نہیں. میں موڑ بے کاندہ ہوا, میں موڑ پڑھا موڑ سمجھاواں تو جو تو کرنی ہے. بہت تنگ ابلیس دے بال, بس حال کنو بے حال, پاکاں دے رتبے کمال, ستے اج بھی حضور دے نال, ستے اج بھی حضور دے نال. تقدیر دے خالق دا, بے تقدیر دے خالق دا, ہے وار بڑا سونا, صدیق عمر عثمان کرار بڑا سونا. یہ ہے نوجوان صحابہ. گل سنو محبت دے اینڈ والے جانا چاہنا مکانا چاہتا وا. تے بزرگو بابیو تسی بھی محبت نال کیا کرو نا. اے دو قبیلے بیٹھے ہوئے نے, دو قبیلے ہیں نا, دونوں انصاری. دونوں کیڑے نے؟ ہاں مہاجر نا, انصار. انصار قبیلے نے. ایک دا نام خزرج, ایک دا نام اوس ہے. نوجوانوں آج تو میرا بیان ہے ہی توڑے واسطے, تو جے تسی توجہ نہیں کرنی تو مڑ کرنی کنے ہے. اللہ انصاری نوجوان نے
اللہ اکبر انہاں دا ذکر ہو رہے دو قبیلے نے ایک اوس ہے ایک خزرج ہے دوویں انصاری قبیلے نے دوویں گروہ نے بیٹھے نے مسجد دے اندر آپس اندر گلاں ہو رہی نے جویں آندے نے جناب اے سیالاں دے منڈے پڑھ لکھ گئے نے سیالاں دے منڈے نوکریاں تے لگ گئے نے پڑھ گئے نے بھائی جی او فلانے کھرلاں دا جج لگ گیا ہے بھائی او فلانے دا چھورے او جی پٹواری لگ گیا فلانا گلاں کر دیو نا آؤ ذرا تانوں دساں جوان کیویں دے ہوندے نے تے جوانی کیویں گزارنی چاہیے ہے نا اوس بیٹھے نے خزرج دوویں قبیلے بیٹھے ہوئے ہیں تے خزرج والے بولے نے آندے نے اوس والے او ساڈا قبیلہ کیڑیاں نصیباں والا ہے نا او آندے نے کیویں خزرج والے بولے نے آندنے منا زید بن ثابت ساڑھے اندر ایک ایسا جوان ہے جدا نام زید ہے او ثابت دا پتر ہے او جوان ہے جس جوان دے بارے میرے نبی نے فرمایا سی افرازکم زیدونا لوگو اللہ نے شریعت دا ادھا علم میراث اندر رکھیا وے مسئلہ وراثت اندر میراث اندر وراثت دی تقسیم ادھا علم ہے پوری شریعت دا تے میرے نبی فرماندے سانا اے جڑا زید نا افرازکم زیدونا اے جڑا زید نوجوان ہے نا انہوں اللہ نے میراث دے علم دا عالم بنایا وے اللہ تو فخر کردا ہے مینوں کمپیوٹر چلانا آندا وے تو فخر کردا ہے میں ڈرائیونگ کر لیندا واں تو فخر کردا ہے میں ہر قسم دی گن چلا لیندا واں اے بھی کوئی فخر والیاں گلاں نے اے ویکھ جوانی کیویں ہونی چاہیے حضرت زید شریعت دا عالم ہے اے او عالم نہیں ہے جنوں تو عالم آکھیں اے او عالم نہیں ہے جنوں پنڈ عالم آکھیں اے او عالم نہیں ہے جنوں اپنے مقتدی عالم مننا اے او عالم نہیں ہے جنوں علاقہ عالم مننے اے او عالم نہیں ہے جنوں صوبہ عالم مننے اے او عالم نہیں ہے جنہوں پورا ملک عالم مننے اے او عالم ہے جنہوں عالم من رہے نے تے خود میرے محمد من رہے نے صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے زید عالم ہے علم میراث دے بارے دے اندر تے خزرج قبیلے والے آندے نے اسی کیڑے نصیباں والے ہاں ساڈے اندر اللہ نے کیسے کیسے جوان پیدا فرما چھڑے ہیں جوانی کیسے گزارے خزرج قبیلے والے آندے نے منا معاذ بن جبل ساڈے اندر اللہ نے معاذ بن جبل جیسا 22 سال دا جوان پیدا فرمایا ہے نوجوانوں کیسا جوان ہے شروع اسلام دے اندر میرے نبی نماز پڑھان دے صحابہ نماز پڑھان دے مگروں جڑے نمازی آ کے نماز اندر شامل ہوندے او نال والے کولو پوچھ لیا کر دے سان سر چکنا میرا ویکھنا توجہ کرنا میری محنت ضائع نہ ہوے نا او پوچھ لیندے سن کنیاں رکعتاں ہو گئیاں دے سن 2 ہو گئیاں نے کنیاں ہو گئیاں نے 1 رکعت ہو گئی ہے نبی تیجی رکعت اندر پہنچ گئے نے نبی دوجی رکعت اندر پہنچ گئے ہیں او پھر جلدی نال جلدی اپنی رکعتاں پوریاں کر کے نال برابر مل جاندے سن سلام نال برابر پھیر دیندے سن شروع اسلام دے اندر ایویں مسئلہ چلدا سی تے جے مزید تسلی چاہیے امام ابن کثیر رحم اللہ نو پڑھ لے اگر مزید تسلی چاہیے البدایہ والنہایہ والے نو پڑھ لے اگر مزید تسلی چاہیے ابو الفدا نو پڑھ لے حافظ احمد الدین نو پڑھ لے اگر مزید تسلی اس مسئلے دی چاہیے تے مسند احمد اٹھا کے پڑھ لینا حضرت زید حضرت معاذ آئے نے آ کے اچانک انہوں دھیان ہی نہیں رہا پوچھن دا چیتا خیال ہی نہیں رہا اے نال مل گئے نے جماعت اندر شامل ہو گئے نے تے مڑ پتہ پہ لگ دے کہ رکعتاں تے 1-2 لنگ چکیاں ہیں جدوں میرے نبی نے سلام پھیریا حضرت معاذ اٹھ کے کھلو گئے ہیں صحابہ میں دنے ایک ہی کردہ پیا ہے میرے نبی میں دنے ایک ہی کردہ پیا ہے جڑے ویلے میرے نبی نے غور نال ویکھیا نوجوانو آسمانہ تو اللہ نے وہی نازل کر چھڈیے میرے نبی تے وہی آ گئی ہے تے میرے نبی دا ایتھے متھے تے پسینہ تاری ہویا انج میرے نبی نے پسینہ صاف کیتا صحابہ سمجھ گئے کہ وہی آ رہی ہے جبریل آ گیا ہے میرے نبی نے سر چکیا فرمایا جڑا معاذ نے عمل کیتا ہے نا میں بھی ویکھ رہا تے تسی ویکھ رہے ہو نا تعجب نہ کرو مینوں رب نے وہی نازل کر چھڈیا سنیا کی رب کہہ رہا ہے فرمایا قد سن لکم معاذ اللہ اکبر اللہ قد سن لکم معاذ مینوں میرے رب نے آکھیا وے سونیا اعلان کر کے کہہ دے صحابہ نو جویں معاذ نے نماز پڑھیے
قیامت تک نماز دا اے ہوئی طریقہ چلے گا. یہ نوجوان ہے، یہ نوجوان اج نوجوان نو غسل دا ہی پتہ کوئی نہیں. شادی ہوئے تیاں دے مولوی جی غسل دا چھڈیا جے، شادی ہوئے تیاں دے مولوی جی کلمے نہ سنیا جے، شادی ہوئے تیاں دے مولوی جی سوال نہ کرے جے. جوانو جوانی کیویں گزارنی چاہیے نا. اے ہوئی محاس نے جنہاں دے بارے میرے نبی نے فرمایا لوگو قیامت والا دن ہوئے گا، ہر بندے دی گردن حشر دے میدان دے اندر علم دے مطابق اونچی ہوئے گی، دھون علم دے مطابق بلند ہوئے گی. تے میرے نبی فرماتے نے لوگو میری امت دے وچوں سب تو اونچی دھون اگر ہوئے گی تے حضرت معاذ دی ہوئے گی. کتنا عالم ہے، 20 سال دا نوجوان ہے، 22 سال عمر کیڑی ہے. اللہ اکبر، اسے جوانی کہتے ہیں نا. آؤ ذرا اگلی گل سنو نا. اللہ جڑے ویلے خدرج والے چپ کر بیٹھے نے، اج کل دے تے بابے کہندے نے منڈے مر جان، اج کل دے تے بابے آندے نے بزرگ آندے نے انہاں چھوراں نو پتہ سر کوئی نہیں ہے، اے کدوں لگے پھردے نے، کدوں آ گئے نے، انہاں نو کی پتہ، انہاں نو چھڈو، انہاں نو ہٹاؤ، اے کتھوں آ گئے نے تے کیویں دے ہوندے نے. نہیں جوان پر ہویا کردے نے، جوان طاقت ہویا کردے نے، جوان معاشرے دی ریڑھ دی ہڈی ہویا کردے نے، جوان گھر تے خاندان دا مان ہویا کردے نے، جوان ملک و ملت تے قوم تے مسلک تے منج تے فکر دی اللہ اکبر ریڑھ دی ہڈی دی حیثیت رکھیا کردے ہیں. اللہ اکبر، اے وی تے صحابہ نے نا جڑے ناد کر رہے ہیں. اجے خزرج والیاں دی گل ختم ہوئی ہے تے اوس والے بول پے ہیں. آدنے خزرج والیو جوان تواڈے اندر بھی چنگے چنگے نے، پر ایک دو جوان اسی بھی اپنے پیش کر دینے. خزرج والے کہن لگے دسو نا. اوس قبیلے والے بولے نے آدنے منا سعد بن مازل. اونچی کہو سبحان اللہ. اوس والے بولے نے آدھنے ساڑھے اندر سعد جیسا جوان موجود ہے. اللہ سعد جیسا جوان موجود ہے. سعد کیسا جوان ہے؟ بنو قریظہ بھائی جان، بنو قریظہ دے موقع تے میرے نبی فیصلہ کرن لگے یہودیاں دا. یہودیاں دے سانو توڑا فیصلہ قبول نہیں ہے. یہودی پیان دے نے تے میرے نبی آدھنے کی دی گل منو گے؟ کنو چھوٹی پھدائیے، کنو سالس منیے، کنو لائی منیے؟ دسو کہ دے تے توڑی گل منی ہوئے گی نا. اے یہودی کہن لگے بھاویں اسی مسلمان نہیں ہاں، پر جڑی گل سعد کرے گا سانو قبولے. او نوجوانا اللہ اکبر، تینوں ٹک ٹاک دا پتہ وے. نوجوانا تینوں فلماں تے ڈرامے دے نام یاد نے. نوجوانا تینوں کرکٹراں دے نام یاد ہیں. تینوں میوزک دا پتہ ہے. میوزک چل رہا ہوئے تے آندے فلانا گانا لگ رہا ہے. میوزک چل رہا ہوئے تے تینوں پتہ لگ جاندے فلانا گانا آ رہا ہے. اوے نہیں پتہ، تینوں دین دی سمجھ کوئی نہیں ہے. تینوں اسلام جوانیاں کیوں برباد کردا پھردا ہے ظالما. اے ویکھنا سعد نوجوان ہے جوان تے یہودی پیاندے نے، بیگانے پیاندے نے. آدھنے سونیا نبیا تواڈی تے اسی منو کوئی نہیں، تے جڑی گل سعد کرے گا سانو سارے نو قبول ہے. میرے نبی نے فرمایا سعد کھڑے ہو جاؤ، کہو سبحان اللہ. سعد کھڑا ہو جا، اٹھ کے کر فیصلہ انہاں دا یہودیاں دے بارے. یہودی بیٹھے ہوئے نے، صحابہ بھی، میرے نبی بھی، تے فیصلہ کون کرن لگے؟ آئے ہائے ہائے، مزہ نہیں آگیا جوانی دا. اللہ اکبر، ایتھے وڈیرے بیٹھے ہونا معاف کرنا، ناراض نہ ہونا فقیر نال. ایتھے بزرگ وڈیرے بیٹھے ہونا تانے چپ کرو، آگے جے بدبخت، او چپ کرو، آندہ پہ جے ظالم، او چپ کرو، بلا آگئی جے اینو جان دو. زلزلہ آ جاندہ ہے، نہ گل نہ بات نہ حلم نہ حوصلہ نہ عقل نہ سمجھ نہ فام نہ فراست نہ کوئی تنائی. یہ جوان ہے سعد. یہودی کہہ رہے ہیں اس کی بات ہمیں قبول ہے. یہ جوان حضرت سعد رضی اللہ عنہ کھڑے ہو گئے نے. میرے نبی بھی ویندے نے تے صحابہ بھی سعد کی فیصلہ کرے گا یہودیاں دا کیویں ٹک لائے گا. حضرت سعد بولے آدھنے انہاں دیاں بچیاں نو غلام بنا لو. ہائے ہائے ہائے، انہاں دیاں بیبیاں نو لونڈیاں بنا لو. تے جتنے یہودی نے
سونے انہاں دیاں دھونا لا چھڈو انہاں نو زندہ رہن دا حق ہی کوئی نہیں ہے۔ اللہ اکبر۔ یہودی کہن لگے سانو تے پتہ نہیں سی انج دا جوان فیصلہ دے چھڈے گا، سانو تے پتہ اسی تے سوچے سی کوئی ساڈی دھڑ کرے گا، ساڈی کوئی خیر کرے گا، انہیں تے فیصلہ ہی بڑا ٹل کر چھڈیا ہے۔ اللہ اکبر۔ جڑے ویلے انہاں فیصلہ ہو گیا نا تے میرے نبی نے سر جھکایا ہوئے اتے کملی دی جھوم ماری ہوئی ہے۔ صحابہ سمجھ گئے نے وہی آنا شروع ہو گئی ہے۔ انج میرے نبی نے اپنی کملی چکی ہے، صحابہ نے حضور دا سونا مکھڑا نورانی چہرہ کالی کملی چو ایویں باہر آیا جویں بدل دیاں کالیاں گھٹاواں چو 14ویں رات دا چن بہراندا وے۔ اینج میرے نبی دا چہرہ باہر آیا تے صحابہ نے سونیا کی وہی آئی ہے۔ میرے نبی نے فرمایا لقد حکمت بحکم اللہ تعالی من فوق سبع سماوات من فوق سبع سماوات۔ اوے سعد اے جڑا تو فیصلہ کیتا وے نا 7 آسماناں پار میرے رب دا بھی ہوئی فیصلہ وے۔ اللہ اکبر۔ جو سعد کا فیصلہ وہی رب کا فیصلہ ہے۔ اس نوجوان کیا جاندہ ہے نا۔ اور جدو سعد فوت ہوئے سن بھائی جان، جدو سعد فوت ہوئے ہیں نا تے میرے نبی دی حدیث ہے سعد دی وفات دے ہوتے اللہ نے آسمانہ دے سارے دروازے کھول چھڑے ہیں۔ جڑ ویلے بندہ مردے نا بھائی جان تے فرشتے روح لے کے جانتے نے نیک واسطے دروازے کھل دینے تے بد واسطے نہیں، وہ ذلیل ہو کے واپس آ جاندی ہے۔ نیک روح دے استقبال ہوندے ہیں، دروازے کھلے جاندے ہیں، امال چڑھ دے نے، روحاں چڑھ دیاں نے تے آسمان دے دروازے پنے کنے نے بے شمار ہیں۔ میرے نبی فرماندے نے آج سعد فوت ہویا وے اللہ نے آسمان دے سارے دروازے کھول چھڑے نے۔ کیسا جوان ہے سعد، کیسا جوان ہے سعد۔ سارے آسمان دے دروازے کھل گئے ہیں۔ سونیاں تے رب نے آسمان دے دروازے کیوں کھولے ہیں؟ اللہ نے آسمان دے دروازے کیوں کھولے ہیں؟ میرے نبی فرماندے نے اللہ نے آسمان دے دروازے کھولے نے۔ اللہ نے آسمان اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے فرشتیو آج میں رب نے سارے دروازے کیوں کھول چھڑے نے، کیوں کھلائے گئے ہیں؟ میں رب تہاڈا اعلان کر رہا ہاں سعد جوان فوت ہو گیا وے، سعد جوان دنیا چھڑ گیا وے، سعد جوان دی موت واقع ہو گئی ہے۔ او جوان نبی نو زمین تے پیارا سی، مینو آسمانہ تے پیارا ہے۔ میں آج دروازے سارے کھول چھڑے ہیں تے میں رب حکم دے رہا ہاں 7 آسمانہ دے وچوں جننے فرشتے جڑا جڑا بھی سعد دے جنازے جانا چاہندے میں رب والو اجازت جڑا بھی جانا چاہتے چلے جاؤ، جڑا بھی جانا چاہتے چلے جاؤ، جاؤ میں دروازے کھول چھڑے نے، جاؤ میں اوپن آرڈر کر چھڑے ہیں۔ سعد جوان فوت ہو گئے، جننے فرشتے جانا چاہتے ہو جاؤ جنازے جا کے رل جاؤ نا۔ تے جڑے سعد جوان دی 4 پائی اٹھائی جا رہی سی، صحابہ دے سن حضور انج لگ دے جویں منجی خالیے اتے میت ہے ہی کوئی نہ۔ تے میرے نبی نے فرمایا ان الملائکہ حملت ہو، صحابیو تھلو منجی تسی چکی ہوئی ہے، او تو فرشتیاں نے چکی ہوئی ہے، وہ تو فرشتے نے چکی ہوئی ہے نا۔ اس واسطے اے حضرت سعد رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ اے نوجوان ہے، نوجوانوں آخری گل سن لے تے میں مکانا چاہنا، ختم کرنا چاہنا۔ اوس قبیلے والے بولے نے آندھنے منا حنزلہ، اوے خزرج والے ساڑے اندر حنزلہ جیسا جوان موجود ہے، وہ بھی تے حنزلہ ورگا ساڑے اندر ہوئے نا۔ اللہ اکبر۔ پہلی شادی دی رات نوجوانوں، پہلی شادی دی رات ہے، ایتھے شادی دے دن پہ جان جوان مسجد ہی چھڑ جاندا وے، ایتھے شادی دے دن آ جان نمازیں چھڑ جاندا وے، ایتھے سورے سالیاں سالے آ جان نمازیں چھڑ جاندا ہے، مسجد ہی چھڑ جاندا ہے، اللہ جلسے پروگرام ہی چھڑ جاندا ہے، مولویوں کو بہنا آنا جانے چھڑ جاندا ہے، شادی ہو گئی ہے، پرنی گیا ہے۔ اور نوجوانوں جوانی کیویں گزارنی چاہیے ہے؟ حنزلہ دی شادی ہوئی ہے، رات پہلی ہے، ادھروں میرے نبی نے آواز مارے نکلو مجھے
دو دشمن چڑھائی کر آئے نکلو اللہ دے راستے دے اندر تے حضرت حنزلہ نے تلوار پھڑیے ایویں نکل پیا ہے مگر بیوی بوئے تک آئیے آواز مار دیے وے حنزلہ نہا تے لیندا وے حنزلہ غسل تے کر لیندا اپاں رات گزاریے نا حضرت حنزلہ آندے نے تیرے لال جوڑے نے مہندی ہتھاں تے لگیے سجری دلانے بن رہی ہیں میرے تے راضی رویں میں ایک منٹ نہیں ہن قدم ٹکاندا اپنے ویڑے دے اندر نہ میں نہان دی دیر لاندا واں متا نہان دیاں دیر لگ جاوے میرے نبی دی نافرمانی نہ ہو جاوے اسے حال اندر تلوار لے کے میدان اندر لبیک یا رسول اللہ سعدیک یا رسول اللہ مجاہد آگے جوان آ گیا ہے 70 صحابہ شہید ہوئے نے تے میرے نبی آدھنے مینوں مسئلہ دسو کو گل سمجھاؤ نہ ہے میں کی حیرت نال ویکھنیا یا رسول اللہ کی ہویا فرمایا فرشتے آئے نے جنت دا سٹیل دا کوئی برتن ہے او دے اندر حنزلہ نو غسل دے رہے نے حالانکہ شہید دا غسل ہوندا نہیں ہوندا میرے نبی حیران نے معاملہ کی ہے تے میرے نبی نے اللہ حیران ہو کے کی فرمایا سلو صاحب ہو سلو جاؤ جا کے سوال کرو پتہ کرو دے گھر والے کو معاملہ کیے اے فرشتے کیوں سٹیل جنت دا بھانڈا لے کے غسل دے رہے ہیں آندھ نے سونیا دی بیوی آ گئی ہے فرمایا کیویں آئی ہے سونیا شہیداں نو غسل نہیں ہوندا مینوں مسئلے دا پتہ ہے لیکن میرے گھر والے تے غسل فرض سی میں آئی ہاں کہ میں غسل دے دیواں اللہ اکبر میں غسل دے دیواں ہائے مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیث تیرے تو میں جان قربان کر دیواں تے حق پھر بھی ادا نہ ہووے صحیح البخاری دی حدیث پاک ہے میرے نبی نے فرمایا عائشہ لو مت قبلی لغسلتو کے اگر میرے تو پوند تو مر گئی تے تینوں غسل میں دیاں گا ایتھے حنزلہ دی بیوی آئیے سنیا میں غسل دینا آیا او کیڑے ملوانے نے جڑے بھونک دے نے کہ خامد مر جاوے تے بیوی منہ نہیں ویکھ سکدی اگر بیوی مر جاوے تے خامن مونڈا نہیں دے سکدا منہ نہیں پڑھ سکدا کھنے کاٹ اڑ جاندا ہے ظالمو تانوں شریعت دا پتہ ہی کوئی نہیں ہے حنزلہ دی بیوی آئیے سنیا میں غسل دینا چاہتی ہاں میرے نبی نے فرمایا گل سمجھ آ گئی ہے تیرے غسل دی لوڑ کوئی نہیں ہے رب دے فرشتے جنت دیاں بھانڈیاں نال تیرے گھر والے حنزلہ نو غسل دے رہے نے یہ نوجوان ہے نوجوانوں آخری گل سن لو نا آخری گل سن لو نا یہ نوجوان ہے جوانی کیویں گزارنی چاہیے ہے نا ابو مرصد خنمی جدو مسلمان ہویا نا او ناک نام دی بی بی ہے انہیں رات نو پکڑ لیا کہ قیدیاں نو یہ چک کے لے جاندے انہیں کیا آ جا میرا مطالبہ پورا کر میری خواہش پوری کرنا تے ابو مرصد خنمی آندنے بی بی میں کلمہ پڑھ لیا وے ہن میں سونے دا چہرہ ویکھ لیا وے تے تیرے والا ویکھنا بھی نہیں یہ جوان ہوتے ہیں یہ جوان صحابہ ہیں حاتم تائی دی بیٹی ہے حاتم دی بیٹی ہے عدی دی بہن ہے تے عدی مسلمان ہو گیا عدی نے پوچھا یا رسول اللہ میرے ابے دا کی بنیا حاتم تائی دا کی بنیا میرے ابے دا کی بنیا یا رسول اللہ کوئی دسوا مینوں میرے پیو دا کی بنیا میرے نبی نے فرمایا سخی بڑا سی پر بخشش کوئی نہیں ہے سخی بڑا سی پر بخشش کوئی نہیں ہے کیوں عقیدہ چنگا نہیں سی اس واسطے عقیدہ ٹھیک نہ ہوئے تے بندہ سخی ہوئے تے بخشش نہیں ہوندی عقیدہ چنگا نہ ہوئے تے جنہ نیک ہوئے جنہ اچھا ہوئے جنہ اخلاق ہوئے جو مرضی کر لے پر عقیدہ ٹھیک ہونا پہلی شرط ہے توحید پہلی شرط ہے نا تائیں تے بابا تڑپیا انہیں بڑی پیاری گل کیتی ہے فرماتے نے جے رب ملدا ناتیاں دھوتیاں آتے ملدا ڈڈواں مچھیاں ہو تے جے رب ملدا مون منایا تے ملدا بھیڈاں سسیاں ہو تے جے رب ملدا جتیاں ستیاں اتے ملدا دانداں کھسیاں ہو آکھ باؤ رب ملے بھی انہاں
اتے نیتا جناں دیاں ہچیاں ہو توحید پہلی شرط میرا بیان مکمل ہوندہ ہے میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ گئے نے حاتم دی دھی نو چھڈن اگے ادیاں دے بھینے تیرے نال انہاں نے کداں دا سلوک کیتا ہے تے بھین بولیے تے کی آندی ہے اللہ سن وے ویرا اے جو وانگ فقیراں جڑے نال میرے نی آئے پیری جتیاں کھاجی والیاں گل ٹاٹ جنہاں نے پائے جوانو ایسی جوانی ہونی چاہیے ادھی دی بہنا دیے ویکھیا نہیں نا میرے تائیں سن تو انہاں دا چالا ویکھن والی ایک پیر انہاں دا جتا نام محمد آلہ صلی اللہ علیہ وسلم جوانی کیسی ہونی چاہیے رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا ربنا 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 رحمہ وحی لنا من امرنا رشدا اللہ کی رحمت آئی اللہ کی مدد آئی اصحاب کہف کے ساتھ ہوئی جب جوانوں نے عزم کر لیا کہ اللہ کی توحید کو علم کو بلند کرنا ہے جدو جوان عزم کر لین پھر دنیا دی کوئی طاقت انہاں دے سامنے کھلو سکتی کوئی نہیں کھلو سکتی اللہ جوانی گزارنی ہے انہاں جوانہ طرح گزار کیڑے جوان جڑے زہرا دے بچڑے نے تے علی دے لال نے ایک دا نام حسن ہے دوجے دا نام حسین حسن حسین طرح جوانی گزار جنت دے شہزادے بن گئے تائیں تے میں آدھا ہونا چین دین دے قرار دین دے اے فرمائش ہے نا حسین دا سینہ ٹھار دین دے او کو نام موڑیات چیندہ سوہو رب دی بہوں بو سے ڈیندہ زبان چو ساکے بھوکو تار ڈیندے نا حسین دا سینہ ٹھار ڈیندے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین